جی السلام علیکم۔ اسیں جناب مسجد پاک بیوہ شریف دی زیارت توں واپس آ رہے ساں۔ ایہہ بھائی غلام حیدر صاحب نیں، ایہناں دا جناب ایہہ ڈیرا بنے تے اسیں جناب ایہناں اگے ریکویسٹ کیتی اے کہ ساڈا دل کردا کوئی تھوڑی جیہی، کوئی ماحول بڑا پسند آیا سانوں، دیسی ماحول آیا تے ایہناں جناب جیہڑا اوہ ساڈی ریکویسٹ قبول کیتی۔ اللہ ایہناں نوں سلامت رکھے جی، ایہناں دے ڈیرے نوں اللہ آباد رکھے، ایہناں دی پوری فیملی نوں اللہ تعالیٰ آباد رکھے۔ جناب ایہناں دیاں بڑیاں محبتاں نیں، اللہ تعالیٰ ایہناں محبتاں نوں سلامت رکھے۔ انشاءاللہ ذکر فیر کدے زندگی رہی جناب، واپسی تے ضرور۔ بھائی ہوراں دی فرمائش، شعر اے جی۔ تے بھائی ہوراں نے فرمائش کیتی اے تے بھائی محفوظ صاحب جناب شعر سناندے نیں تہانوں۔ تے سجناں کولوں ایہہ چنگی مندی، او سجناں کولوں ایہہ چنگی مندی، تے سہہ واری ہو جاوے۔ یار یاراں دا اوئے گلہ نہیں کردے۔ واہ، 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 بے شک، بے شک۔ تے اصل پریت جنہاں دی۔ باغ بہاراں واہ جی واہ۔ تے گلزاراں بن یاراں کس کارے، یار ملن دکھ جان ہزاراں، تے میں شکر کراں لکھ واری۔ اگلا شعر اے بھا جی، پرتاپی سورج میاں صاحب دا۔ تے باپ مرے تے کمر چا ٹٹدیاں، تے ماں مر جائے دل جائے، تے اودوں بندہ اوہ پاگل ہوندا جدوں مر جاندے نیں او بھائی۔ تے بھائی بھائیاں دے او دردی ہوندے آ، تے بھائی بھائیاں دیاں ہین باہواں، تے باپ سراں دے تاج محمدا، ماواں ٹھنڈیاں او چھاواں۔ تے باپ سراں دے تاج محمدا، تے ماواں ٹھنڈیاں او چھاواں۔ ہاں جی، بس۔ ماں مرے تے مکدے پیکے، باپ مرے گھر ویہلا، شالا مرن نہ ویر کسے دے، اجڑ جاندا جے میلہ۔ تے دنیا اک ہائیو مسافر خانہ، تے دنیا اک او مسافر خانہ، ایتھے نہیں آ او بسیرا۔ تے جس گھر دا توں مان کریں نا، نہ تیرا او نہ میرا۔ تے جس گھر دا توں مان کریں نا، نہ تیرا نہ میرا۔ تے ایہہ دنیا اک مسافر خانہ، ایتھے کوئی آوے، کوئی جاوے، کس دی مجال اوئے محمد بخشا، ایتھے پکے ڈیرے لاوے۔ تے سدا بہار اوئے دئیں اس باغے، کدی خزاں نہ آوے۔ ہوون فیض ہزاراں تائیں، ہر بھکھا پھل کھاوے۔ آخری شعر ہے جی۔ تے لے او یار، لے او بھائی حیدر یار، حوالے رب دے، تے میلے چار او دناں دے، تے اس دن عید مبارک ہوسی، جس دن فیر او ملاں گے۔